الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا صلى الله عليه وسلم ونشهد أن محمدًا صلى الله عليه وسلم ونشهد أن محمدًا قرة عين بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب اللہ. انتہائی عقیدت نل درود و سلام پڑھو، بہت عقیدت نل. الصلاة والسلام علیکہ یا
سیدی یا خاتم النبیین وعلا آلکا واصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ نہایت ہی واجب الاحترام، ذی وقار، ذی احتشام علماء کرام، ثناءخوان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لیون والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق نال اج دا جمعۃ المبارک حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ الصلاۃ والسلام دے مقدس حوالے نال 15واں جمعۃ المبارک ہے۔ بیٹیاں نے آ کے حضرت سیدنا یعقوب علیہ السلام دی خدمت وچ عرض کیتا کہ ابا جان تواڈا بیٹا تے ساڈا بھائی جڑا بالخصوص یوسف دا بھائی ہے، اس نے کیتی ہے چوری، اس نو نہ کر لیا قید۔ پہلے یوسف علیہ السلام دا غم اور 40 سال تو انہاں دی یاد وچ رونا، اور بالخصوص اس قمیض نو ویکھ کے رونا کہ جڑا قمیض آپ گھروں پا کے گئے سن اور بھائیاں نے اس نو پھاڑ کے او دے اتے خون لایا سی تے دسیا سی کہ اس نو بیڑیا کھا گیا۔ جدوں اس قمیض نو ویکھنا تے رونا۔ کدھر گئے آج کدھر کہاں گئے؟ اس لیے ٹھیک نہیں ہے، آواز کو اوپن کریں اور جس طرح وہ چلاتے ہیں نا اس طرح چلائیں۔ آگے آپریٹنگ کا فرق ہے آج۔ حضرت یعقوب علیہ السلام نے جس وقت سنیا کچھ یوسف علیہ السلام دا غم اور کچھ اپنے بیٹے بنیامین دا غم، طبیعت اور زیادہ بگڑی، آپ مزید روئے، حزن و ملال دا شکار ہوئے۔ اللہ دا قرآن فرماندا ہے کہ بیٹیاں نے آکھیا، قالو، بیٹے کہنے لگے، تاللہ، اللہ دی قسم، تفتعو تذکرو یوسفا، ابا جی جے تسی اس طرح ہی یوسف علیہ السلام دا ذکر کردے رہے نا اور اس نو یاد کردے رہے، حتی تکون حردا او تکون من الحالکین، یا تے تسی بیمار ہو جاؤ گے تے یا پھر جانو ہی جاؤ گے، اپنی جان گوا دیو گے۔ ابا جی دو چیزاں اس رزلٹ وچ تواڈے سامنے آ رہی ہیں۔ اگر اس طرح تسی یعقوب علیہ السلام نو، یوسف علیہ السلام نو یاد کرتے رہے، تواڈیاں اکھاں رو رو کے پہلے سفید ہو گئی ہیں، بینائی ختم ہو گئی، اور دن بدن تواڈا رونا وددا ہے پیا۔ اور ودنا کیوں نہیں سی؟ یوسف علیہ السلام بھی گئے، بنیامین بھی قید ہو گئے، اور پھر جڑا بڑا بیٹا سی یہودا
وہ کہنے لگا کہ میں بھی واپس مصر تو نہیں جانا، کیوں کہ میں اپنے بھائی بنیامین نو نال لے کے جانا ہے، اس کی تفصیل میں پچھلے جمعے تو دس چکے ہیں۔ سیدنا یعقوب علیہ السلام دا جواب سنو، اللہ دا قرآن ارشاد فرما رہے ہیں۔ سیدنا یعقوب علیہ السلام نے فرمایا میرے بیٹیو، میں حزن و ملال دا شکار ہوں، یا میری جان جائے یا میری اکھاں بنائی چلی جائے یا جو بھی میرا معاملہ پیش آ جائے، آپ نے فرمایا تسی فکر نہ کرو، میرا تے میرے رب دا معاملہ ہے۔ قالا یعقوب علیہ السلام نے فرمایا اے میرے بچیو، انما اشکو بسی و حزنی الاللہ، فرمایا میں توانوں کچھ نہیں آندہ میرے پتروں، میں توانوں کچھ نہیں آندہ، میں حزن و ملال دا شکار ہویا، میرے اللہ دی طرفوں میں شکار ہویا، اور میں اس دا اظہار اپنے اللہ دی بارگاہ وچ کرنا، یہ میں شکایتاں اپنے اللہ دی بارگاہ وچ کرنا، یہ میرا تے میرے رب دا معاملہ ہے۔ فرمایا وَعَالَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ، فرمایا پھر اللہ دی طرفوں میں وہ جاننا جو میرے بیٹیوں تسی نہیں جان دے۔ اس دی میں ایک نقطہ پیش کر دینا، آپ کی جان دینے جناب یوسف علیہ السلام دے زندہ ہونو یعقوب علیہ السلام جان دینے، اور یہ بھی جان دینے جتھے میرا یوسف ہے اوتھے ہی میرا بنیامین بھی ہے، آپ بالکل جان دینے۔ اسے واسطے اللہ دے قرآن نے واضح آپ دی بات دا اعلان فرمایا، ایک آیاتاں ذکر فرمایا، فرمایا اے میرے بیٹیوں میرا تے اللہ دا معاملہ ہے، اے میں جاننا تے میرا اللہ جاندہ ہے، پر رب العالمین نے میں نو او علم عطا کیتا ہے، او گلاں سکھائیاں نے جڑیاں تسی نہیں جان دے۔ اللہ دا قرآن ہے، سورہ یوسف ہے، پارہ نمبر 13 ہے اور رکوع نمبر 4 ہے، آیت نمبر 86 نمبر آیت، رب العالمین نے فرمایا یعقوب علیہ السلام کی آندے نے وَعَالَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ، میں اللہ دی طرفوں او جاننا جو تسی نہیں جان دے۔ جدو جناب یعقوب علیہ السلام اللہ دی طرفوں او جان دے نے جو تسی نہیں جان دے، تے نبیان دے امام دے علم دا شان کی ہوئے گا۔ اللہ اکبر، یا علی یا غوث یا تو پھر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کی نہیں جان دے ہونگے۔ اللہ دا قرآن فرماندہ ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ اے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، تواڈے اللہ دا تواڈے تے فضل عظیم ہے کیڑی گل دا جو تسی نہیں سو جان دے، تواڈے رب نے سکھا دیتا ہے۔ یعقوب علیہ السلام آندے نے میں جاننا وا اللہ دے دتے علم نال جاننا وا، میرا یوسف بھی زندہ ہے، میرا بنیامین بھی موجود ہے، میرا یہودا بھی موجود ہے۔ رضوی صاحب میں کہا جی موجود نے تے 40 سال روئے کیوں؟ جی انہوں نے پتا سی یوسف ہے 40 سال پھر یعقوب علیہ السلام انہوں دی جدائی وچ روئے کیوں؟ میں کہا یوسف علیہ السلام نے پوچھ، انہوں نے تے پتا سی نا میرے ابا جی ہے نے، پھر مڑن آئے کیوں نہیں؟ جی پھر 40 سال ابا جی نو روایا کیوں؟ یہ معاملے صبر دے معاملے نے، انبیاء کرام دیاں منازل تے ہون دے معاملے نے، یہ اللہ دا قرب عطا کیتے جان دے معاملے نے۔ جے سوکھی گل پوچھنیا تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھ لے، انہوں نے پتا سی میدان کربلا وچ سوائے موت دے اور کوئی شے نہیں، پر 72 تن قربان کر دیتے کادے واسطے؟ یہ اللہ دی طرفوں امتحان سی۔ ادھر جناب یعقوب علیہ السلام دا امتحان ہے، ادھر جناب یوسف علیہ السلام دا امتحان ہے۔ تے اللہ نے پتر نو بھی کامیاب کیتا ہے اور باپ نو بھی کامیاب کیتا ہے۔ علامہ عالم پوری رحمت اللہ علیہ ترجمہ کر دے آندے نے، یعقوب علیہ السلام آندے نے فرمایا میں اللہ
اگے اپنا درد سناواں ہوراں اگے میں دکھ نہ پھولا مت بے صبر صداواں مینو معلم اللہ والوں تسی نہ جانو کائی معلم میں دسیا سی پچھلے جو میں معلم دا مطلب ہے مینو معلوم ہے فرمایا میں اللہ والوں اس گل نو جاننا وا میرے او پترو تسی نہیں جان دے کیڑی گل مینو سب فرزند آکے ملسن دل امید لگائی مینو سارے پتر میرے جڑے غائب نے وہ سارے آکے مینو مل لنگے میرے دل نے امید لگائی ہوئی ہے پھر اللہ دا قرآن فرماندا ہے میں آیت پیش کرنا وا آیت نمبر 87 لگا پیش کرنا رب العالمین نے فرمایا یعقوب علیہ السلام آن دینے پائے اے میرے او بچیو جلدی کرو مصر وچ جاؤ تے جا کے میرا یوسف بھی تلاش کرو جاؤ مصر وچ جا کے میرا یوسف بھی تلاش کرو جاؤ مصر وچ جا کے میرا بنیامین بھی تلاش کرو جاؤ مصر وچ میرا یہودا بھی جا کے تلاش کرو اللہ دا قرآن فرماندا ہے رب العالمین نے فرمایا یعقوب علیہ السلام آندے نے یا بنی یذہبو اے میرے او پترو جاؤ یا بنیا اے میرے او بیٹیو اذہبو تسی جاؤ فتحسسو تلاش کرو سراغ لگاؤ من یوسف علیہ السلام دا و اخیہ تیودیاں پراواں دا ولا تیسو من روح اللہ سنیا جے میں ابا جی دی گل اللہ دی رحمت چو میرے پترو نا امید نہ ہویا جے انہو لا ییأسو من روح اللہ الا القوم الکافرون اللہ دی رحمت چو اوئی نا امید ہوندے نے جڑے بے ایمان ہوندے نے جڑے کافر ہوندے نے تسی نبیاں دی اولاد ہو کافر نہیں ایمان والے ہو جلدی کرو جاؤ جا کے اللہ دی رحمت دی امید لے کے اللہ دی رحمت دا سارا لے کے مصر وے جاؤ تو انو یوسف بھی مل پوے گا تو انو بنیامین بھی مل پوے گا آج میں ختم کرنا ہے اس واقعے نو چونکہ اتنی سٹڈی ہے اس جمعے کی اس پہ کہ اور 2 جمعے نکل سکتے ہیں لیکن اگلے جمعے ہم نے پھر معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو شروع کرنا ہے تو اس لیے میں آج اس کو کلوز کروں گا بڑا مختصر بتا کے کلوز کروں گا پھر آپ کے وصال کی بھی بات میں نے کرنی ہے آپ کے سامنے وصال کے بعد جو برکت حاصل ہوئی وہ بھی بات کرنی ہے آپ کے سامنے سبحان اللہ کہہ دیں اللہ جناب یعقوب علیہ السلام دے کہنو تے آپ دے شہزادے چلے گئے کتھے آئے مصر دے اندر آئے اور آکے بادشاہ مصر جڑے جناب یوسف علیہ السلام نے پر پراوانو پتا کوئی نہیں ایک پتا سی دے بنیامین نو پتا سی وہ بھی اوتھے رہ گیا پراوانو کوئی پتا نہیں جدی بارگاہ چسی پہلے غلہ لین واسطے آئے او کون ہے جدی بارگاہ ویج تجی وری غلہ لین آئے او کون ہے آج جدی بارگاہ ویج تیجی وری جا رہے او ذات کون ہے عزیز مصر کون ہے بادشاہ مصر کون ہے جناب یوسف علیہ السلام دی بارگاہ ویج پائی آئے نے اللہ دا قرآن فرماندہ ہے پیا وہ رب دی رحمت جو نا امید ہو کے نہیں آئے بلکہ اللہ دی رحمت دے امیدوار بن کے آئے نے یعقوب علیہ السلام نے درس دے کے کلے آئے جس ویلے پرائے آ گئے اللہ دا قرآن فرماندہ ہے وہ جس ویلے پہنچے نے تے آ کے کہن لگے اپنے کردیاں سٹوریاں سنان لگے ساڑھے کل جو بھی ختم ہو گئے جے ساڑھے کل منکہ بھی ختم ہو گیا جے ساڑھے کل گندم بھی ختم ہو گئی ہے اے بادشاہ مصر پہلا اینی وری آئے ہاں تساں احسان کیتا ہے بڑا ہی مال دیتا ہے بڑا ہی مال دیتا ہے آج پھر تو آڈی بارگاہ وچ آئے ہیں تے اسی آئے ہیں کر دے حالات دسن واسطے مہربانی فرماؤ ساڑھے ابا
ابا جی کمزور ہو گئے نے، ساڈے ابا جی کر کچھ نہیں سکتے، ساڈے ابا جی نو نظر کچھ نہیں آوندا۔ ادھروں جن امام غزالی رحمت اللہ علیہ فرماندے نے، حضرت امام غزالی فرماندے نے یعقوب علیہ السلام نے اپنے پتران دے ہاتھ ایک لیٹر بھی لکھ کے کلیا، فرمایا ہے تسی نہ پڑھیا جے، اے بادشاہ مصر نو جا کے دیا جے۔ جدوں پتران نے خط پیش کیتا ہے، سامنے جس ویلے خط آیا ابا جی دی لکھائی سامنے آئی، جناب یوسف علیہ السلام نقاب دے اندر برکے دی اوٹ اندر ایک آڑ اندر پردے اندر زارو قطار رون لگ پے، پر آج سوچی پہ گئے پتہ نہیں بادشاہ نال کی بنے آئے، ایک خط دیتا ہے بادشاہ رون لگ پے آئے، اتے لکھیا کی ہے اے بادشاہ مصر میں بڑا غمگین ہاں، اے بادشاہ مصر رو رو کے اکھاں جو پانی ختم ہو گیا ہے، اے بادشاہ مصر میرا اللہ ہے جنوں چاہے عزت عطا کردہ ہے، میرا اللہ ہے جنوں چاہے ذلت عطا کردہ ہے، اے مصر دے بادشاہ تینوں اللہ نے اس طرح دے تاج پہنائے ہوئے نے، مہربانی کر میری گل تے توجہ کر کی کہ میں یعقوب ہاں، نبیاں دی اولاد ہاں، اگوں میرا پتر جڑا بنیامین ہے، میں تینوں لکھ کے دسنا ماں پیا کہ اے چور نہیں، اے چور نہیں ہوں، اے نو چھڑ دے۔ اگے یوسف میرا بیٹا ہو دی جدائی ویچ رو رو کے کوئی حال نہیں رہن دیتا، انہیں میرا پتر تو قید کر لیا ہے، پر یاد رکھیے نو قید نہ کری۔ مولانا عالم پوری رحمت اللہ علیہ پھر اس سے ترجمانی کر دینے اور فرماندے کی نے، فرماندے نے اے فرزند کون بنیامین، اے مصر دے بادشاہ اے فرزند عزیز اساڈا کرے نہیں بریائی، بنیامین نے بنیامین نہ چوریاں کردہ، کیونکہ اے یوسف دا بھائی۔ دلیل کی دیتی نے یعقوب علیہ السلام، دلیل کی دے رہے نے اے چور نہیں ہوں، اے بادشاہ مصر اے چور نہیں، کیوں؟ اے تے یوسف دا پرا ہے، تے یوسف دا پرا ہو کے چوری کرے گا۔ بنیامین نہ چوریاں کردہ، کیونکہ اے یوسف دا بھائی، کر احسان ساڈے اتے چھوڑ دے بنیامین، خوف تیرے دل اللہ والا، تے زخم نہ لا میرے سینے۔ تیرے دل اندر اللہ دا خوف پایا جاندہ ہے، تاں تے خیراتاں کرنا ہے پیا، تیرے دل وچ رب دا خوف پایا جاندہ ہے، تاں تے ظلم و ستم نہیں کردہ۔ مہربانی کر میرے دل نو زخم نہ لا، میرا پتر بنیامین ہے اس نو چھڑ دے۔ تے اگے فرمان لگے پت میرے نو، پت میرے نو قید نہ کریو، او یوسف دا بھائی، ویر وچھنا رل مل رنا، تے نال میرے دن کائی، ایک کچھ دن میرے کو ریائی، میرے کل روندہ ریائی، چھوٹا ہوندہ تے پھر جوان ہویا ہے، ہر لمحہ اے میں یعقوب دے نہ ریائی، تربیت میں کی تیئے، رونا دا مطلب ہے رون والا۔ اے سرگودیوں اگے چلے جاؤ، بولیے شروع دیئے، رونا کی گالے تو رونا کیوں میں، مطلب رویا کیوں میں، اے رونا اے میرے کو روندہ رہے آئے، میں دی تربیت بچپن جو لے کے جوانی تک کی تھی ہے۔ اے مصر دے بادشاہ میرا پتر چور نہیں ہوں، اے نو چھڑ دے۔ اے قدم قدم تے امتحان، قدم قدم تے چھوڑ دے اس نو، تے جس ویلے خط بھی پڑھ لیا
भरावां नूं मिले बुरके दी ओट अंदर ते भरावां ने अपने घर दियां गल्लां दसनियां शुरू कीतियां नाले बाप दी तबीयत दसी नाले दसिया कर खाण वास्ते कुछ नहीं ए बादशाह अगे रुपये पूरे लियाउंदे सां ते माल लैंदे सां तेरी मेहरबानी रुपये भी वापस कर छड़दा सैं पर अज रुपये भी थोड़े नहीं पर माल चोखा लेना है जी अज रुपये माल भी साढ़े कोल थोड़ा है ते तेरे कोलों गल्ला ज्यादा लेना है बादशाह की ख्याल है निगाह करेगा जदों भरावां दियां गल्लां सुनियां ने हज़रत सैयदना यूसुफ अलैहिस्सलाम दियां अखां विच हंजुआं दियां नारां जारी हो गईयां अज मेरे भरावां ते अज मेरे बाप दे घर विच ये हाल तारी हो गया है कदम कदम ते आजमाइशां कीतियां जा रहीआं ने ते भरा कहण लगे दे सदका इन्ने को रुपये नहीं साढ़े कोल ऐ ले लै ते की कर दे सदका कर रहम असां ते अजर इलाहों पावें फजल करम थी जुग जुग जीवें ते ज़िदा बहिश्ती जावें ए मिस्र दे बादशाह अल्लाह तेनू बहिश्ती बनावे तू जनते जावे अज साडे ते फजल करम कर अज रहम कर अज तेरे बारगाह दे अंदर बिकारी बन के आए आ पहला जिवें दो बारी करम कीता ही असा माल पूरा दिता है तू माल दे विच साडे पैसे भी रख के कजावियां विच साडे वापस कर छड़े सन अज ते पैसे ले ले है थोड़े नहीं पर गल्ला ज्यादा दे दे हज़रत सैयदना यूसुफ अलैहिस्सलाम नूं रहम आ गया भाइयां दा दुख सुनिया यूसुफ ते मेहर दिले विच आई हुण चाया हो जाहिर देवे ते भाइयां नूं दिखलाई अज दिल करदा है पिया अज मैं भरावां दियां ये गल्लां सुन के दिल विच रहम आ गया है इन्हां दा प्यार ते मोहब्बत ओ भरावां वाली मोहब्बत दिल विच उछल मारदी है पई अज दिल करदा है पिया सारे पर्दे उठा के मैं भरावां दे सामने आ जावां ते मैं इन्हां नूं दस दियां जिदे कोल बार बार आउंदे हो यही तुहाडा भरा यूसुफ है उची कह दो सुभान अल्लाह अल्लाह अकबर या नबी या नबी मौत भी कबूल है जी मैं तुहानू गल दसी है ना कि भरा गए घर दे हालात दसे जाके दसिया भी साढ़े कोल साजो समान कोई नहीं ना खाण वास्ते ना पीण कोई शै नहीं असी बिल्कुल भुखे बैठे हैं घर में अल्लाह दा कुरान फरमांदा है आयत नंबर 88 रब्बुल आलमीन ने फरमाया फलम्मा दखलू अलैहि कालू या अय्युहल अज़ीज़ जाके भरा कहन लगे ए बादशाह ए अजीज़े मिस्र मस्सना व अहलना दुर्रो सानू नुकसान पहुंचा है सिर्फ सानू ही नहीं साडे घर वालियां नू भी वजे ना बेदातिन मुज़जातिन थोड़ा जिहा माल है इस तो ज्यादा साढ़े कोल है ही नहीं ये नहीं लिया सके फाओ फिलनल कैला सानू तोल पूरा देवी व तसद्दका लैना ते सानू वध देवी सदका करी साढ़े उते क्यों इन्नल्लाह यजज़िल मुतसद्दिकीन बेशक अल्लाह खैरात करने वाले सिला अता फरमांदा
بے شک اللہ خیرات کرن والیانو صدقہ کرن والیانو صلہ عطا فرماندا ہے۔ قالا یوسف علیہ السلام نے فرمایا حل علمتم ما فعلتم بیوسف و اخیہ اذ انتم جاہلون۔ تساں کچھ لا علمی وچ او اپنے پرا یوسف دے نال کچھ کم کیتے سن۔ او کنان تو ہونے والے جوانو، او تساں اپنے پرا یوسف دے نال نہ سمجھی وچ جہالت دی وجہ تو او کچھ کام کیتے سن، خوہ وچ سٹیا، تساں پھر انہوں ویچیا تے کھوٹے درماں دے بدلے او جڑا مالک بن زغر جدے ہاتھ ویچیا سی نا، او جڑا بے نامہ لکھیا سی حضرت یوسف علیہ السلام دے کوڑ پیا سی، آپ نے کٹ کے سامنے کیتا۔ آپ نے فرمایا اے جو تواڈا بے نامہ، وہ آپ ہی گلاں کرن لگ پے، یہ بادشاہ نو کے لئے پتہ ہے؟ بولو تے صحیح، وہ پر آپس میں گلاں کرن لگ پے بھی یہ بے نامہ بادشاہ کو لکے میں آیا ہے، گل تے ساڑی تے یوسف دی سی۔ وہ سمجھ آ رہی کوئی نہیں آ رہی؟ گل تے ساڑی تے یوسف دی سی تے بادشاہ نو کتھوں پتہ لگ گیا ہے؟ بادشاہ نو کیویں پتہ لگا؟ سنیے، علامہ غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ دا ترجمہ پہلا سنو، پھر میں اللہ دا قرآن اگلی آیت پیش کرنا۔ جناب سیدنا یوسف علیہ السلام آپ نے بے نامہ سامنے کیتا تے برقع بھی اتار دیتا، آپ نے پردے اٹھا دیتے تے سامنے آ گئے۔ فرماندے نے عالم پوری رحمت اللہ علیہ چہرے تھی لا برقع یوسف وچ تبسم آیا، چمک پئی لشکار دنداں تھی تے نور اکھی وچ آیا۔ یوسف ویکھ پچھاتا پائیاں تے حیرانی وچ آئے، ٹھیک ہو سے تو یوسف بائی اسائے ظلم کمائے۔ اے پرا جو گن کے دسنا ہے بیا، اے بالکل اساں کیتا ہی، اساں کیتا ہے کام، اساں ظلم و ستم کیتے ہوئے نے، تینو کمیں اندر بھی سٹے آئے، تینو کھوٹے درمان دے بدلے تیرا سودا بھی کیتا ہے، تیرے ریٹ بھی لگائے گئے، بازار اندر تینو ویچیا گیا ہے، تیرے کل بے نامہ بھی موجود ہے۔ تے آپ پرا کی کہن لگے، سنیے اللہ دا قرآن، پرا کہن لگے قالو، پرا بولے اِنَّكَ لَأَنْتَ یوسفا، کیا سچ مچ تسی یوسفی ہو؟ اللہ کا قرآن ہے۔ رب العالمین نے فرمایا، وہ پرا کہن لگے یوسف علیہ السلام دے اِنَّكَ لَأَنْتَ یوسف، کیا سچ مچ تو یوسفی ہے؟ قالا، یوسف علیہ السلام نے فرمایا انا یوسف، میں یوسف ہاں، وہذا اخی، آجڑا میرے نالے اے میرا پرا بنیامین، میں یوسف ہاں، آجڑا میرے نال بیٹھا ہے میرا پرا بنیامین ہے۔ اگلی گل سنو، تکبر نہیں کیتا، غرور نہیں کیتا، اپنی پھل لگی ٹینی نو یوسف علیہ السلام نے جھکایا تے اللہ نے قرآن میں ارشاد فرمایا، رب العالمین نے فرمایا، یوسف علیہ السلام پھر کہن لگے قد من اللہ علینا، بے شک اللہ نے ساڑھے تے احسان کیتا ہے، انہو میتہ کے او بندہ جڑا اللہ کلوں خوف کردہ ہے، متقی بندہ ہے، پریزگار بندہ ہے، وَيَصْبِرْ اور صبر کردہ ہے، فَإِنَّ اللَّهَ بے شک اللہ لا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ،
اللہ احسان کرنے والیاں دا اجر ضائع نہیں کردا۔ میں تو تسی 2 واری آئے ہو، میں تواڈے تے احسان کیتا ہے۔ اج آئے ہو، میں پردہ اٹھایا تواڈے تے احسان کیتا، تانوں چاہندا تے سارے نوں اندر کر دیندا۔ تساں میرے نال ظلم کیتے، لیکن نہیں فرمایا میں نبیاں دی اولاد، میں اللہ دا نبی ہاں، مینوں ایک کام نہیں جچ دے جیڑی نسبت کیتی اپنے مولا وال کیتی کہ ساڈے اللہ دا ساڈے تے کرم ہے، اللہ دا ساڈے تے احسان ہے۔ ہن بھرا ڈرن لگ پے بھی کھورے ہن کی بن جانا ہے۔ اے ساڈا ہی بھرا یوسف جدنا اساں انہیں ظلم کیتے تے اے تخت اتے وے پرات رہ گئے۔ انہاں آکھیا لے ہن ساڈی خیر کوئی نہیں۔ آپ نے پراواں دیاں 6 میں گوئیاں سنیاں نا، آپس وچ گلاں کردیاں سنیاں تے رب العالمین نے فرمایا، یوسف علیہ السلام کہن لگے قالا، یوسف علیہ السلام نے فرمایا لا تسریب علیکم الیوم، تواڈے تے اج دے دن کوئی ملامت نہیں، کوئی توانوں کچھ نہیں آکھن والا۔ یغفر اللہ لکم وہو ارحم الراحمین، اللہ توانوں معاف کرے، بے شک اللہ رحم فرمان والا ہے۔ اللہ توانوں معاف فرمائے۔ ہن جڑی گل سنی سی نا بھراواں کولوں تے خط وچ پڑھی سی، ان گل حضرت یوسف علیہ السلام نو کھلون نہیں دیندی پئی۔ کیڑی گل؟ کہ ابا جی دی بنائی کوئی نہیں، ابا جی میری یاد وچ رو رو کے 40 سال تو اکھاں سفید کر لئی ہیں، جسم نکاہت دا شکار ہو گیا، کمزور ہو گیا۔ حضرت سیدنا یوسف علیہ السلام فرمان لگے پراؤ جاؤ واپس میرے ابا جی کو، جاؤ واپس میرے ابا جی کو۔ آپ نے اپنا کمیز مبارک دیتا، ایک کمیز او سی جنوں خون لگا سی، جی بیڑیا کھا گیا جی، پراواں نے خون لا کے تے او دیتا سی، ابا جی نے او سنبھالیا سی۔ ہن دوجا کمیز حضرت یوسف علیہ السلام خود بھیجن لگے نے، اس کمیز دا تے اس کمیز دا ہن فرق ہے۔ سنیے اللہ دا قرآن، رب العالمین نے فرمایا، یوسف علیہ السلام کہنے لگے میرے بھائیو اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یات بصیرا، لے جاؤ آ میرا کمیز لے جاؤ، میرے ابا جی دے چہرے تے جا کے پا دیو، میرے ابا جی دی بنائی واپس آ جائے گی۔ اچھی کہہ دیو سبحان اللہ۔ نبی کا کمیز بطور تبرک نبی کے چہرے پہ لگانے کے لیے بھیجا جا رہا ہے، لگنے کی دیر ہوگی۔ اچھا ذہن میں سوال تواڈے پتہ نہیں آندا کہ نہیں، میرے ذہن سے سوال آ جاندہ ہوندا ہے کہ ابا جی دا کمیز افضل سی کہ پتر دا کمیز افضل سی؟ جے کمیز لا کے بنائی واپس آنی سی تے حضرت سیدنا یعقوب علیہ السلام اپنا لا کے لا لیں دے، چونکہ یہ بھی تے نبی نے نا، تے مقام بھی یوسف علیہ السلام نالو یعقوب علیہ السلام دا زیادہ ہے۔ تے کمیز پتر بھیج دینے پہ، پیا لے جاؤ میری کمیز۔ اس تو ثابت ہویا کیوں کمیز بھیجی؟ اس واسطے بھیجی جے کسے چھوٹے کولوں بھی تبرک لبدا ہوئے تے بڑے نو لے لینا چاہیے۔ اے نہیں دل چ ہونا چاہیے میں وڈا جی، میں نکے دا تبرک کیوں استعمال کراں، چھوٹے سے ملے تو لے لے، پتہ نہیں اللہ کی بارگاہ میں اس تبرک کے بارے میں کیا منظوری لکھی ہوئی ہے۔ ہاں لے لے وہ یار۔ او پھر میں رہ نہیں نہ سکتا ہوں جی، توجہ فرمائیے۔ مسلم شریف دی حدیث ہے، حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ دے کول نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک موے مبارک سی، ہے سی سنہری رنگ دا،
کیونکہ 20 وال کتنے 20 بال داڑھی شریف میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کے سفید تھے. انہوں پھر آپ مہندی نہیں ہوندی یہ لگاندے سن، وہ پھر بال سی سنہری. حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ نے لیا تے شیشی وچ رکھیا تے سنبھال لیا. جدوں کسے بیمار نے آنا نا حکیمہ نے آکھنا لا علاج یہ دا کوئی علاج نہیں، تے بیبیاں نے پانی لے ہونا کرو. سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نو لیا کے پانی پیش کرنا، اے جی گھر بیماری یہ فلاں بیمار ہے، مہربانی کرو ذرا تھوڑا جا تبرک دے دیو. انہوں نے کی کرنا شیشی وچوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا منہ مبارک اس پانی وچ پھیر دینا، فرمانا جاؤ جا کے پیا دیو، جا کے مریض نو پیانا تے میرے اللہ نے شفا عطا فرما دینی. ہائے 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 بولو تو صحیح. تے اے ہوئی منہ مبارک حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی ٹوپی وہی سیتا سی. تے ایک واری بڑی جنگ پہ ہوئے، بڑی جنگ گمسان دا عالم، بڑی جنگ زوراں تے آپ دی ٹوپی ڈگ پئی. ادھروں کافر حملہ کر دینے پہ، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ اپنی ٹوپی لب دینے پہ. اللہ نے فتح عطا کی تھی، مسلمانوں نے فتح ہوئی. بعد وہی سارے پوچھنے لگے حضرت صاحب تساں کی کیتا ہے؟ ادھروں جنگ لگی ہے تسی ٹوپی لبن دے ہو. فرمایا تو نہیں پتہ ایسے ٹوپی دی وجہ تو اللہ سانو فتح عطا فرماندا پیا. ایسے ٹوپی تو اسی کامیاب ہونے پہ. کیوں؟ اس ٹوپی دے اندر میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بال مبارک سیتے ہوئے نے. ہائے ہائے تو ان قرآن پاک تو انکار تے کونی نہ کر سکتا. بولو تو صحیح. قرآن پاک تو انکار تے کونی کر سکتا. فرمایا میرا قمیض لے جاؤ میرے ابا جی دے چہرے اتے پاؤ، بنائی واپس آ جائے گی. بولو بنائی واپس آ جائے گی. تے عالم پوری رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دینے یوسف علیہ السلام نے فرمایا لے جاؤ اے کرتا میرا تے منہ پترتے پاؤ بینائی وچ اکھیاں آوے تسی ویخ لو ازماؤ. لے جو میرا کرتا. اللہ دا قرآن اگے فرماتا ہے قمیض آ گیا. اجے ایک رات دا سفر باقی سی. کتنا؟ ایک رات دا سفر باقی سی. وَلَمَّا فَصَلَتِ الْعِيرُ عیر آندے نے قافلے نو. جدو قافلہ مصر چو جدا ہویا نا قَالَ أَبُوهُمْ قافلہ اتھو چلے ہے. تے حضرت یعقوب علیہ السلام نے اپنے دوتریاں پوتریاں نو آکھیا انی لَآجِدُ ریحَ یوسف میں یوسف دی خوشبو پانا ہاں پیا. آئے آئے یوسف علیہ السلام دا قمیص مصر تو چلے اجے قافلہ ایک رات دی مسافت ہوتے ہوئے تے حضرت سیدنا یعقوب علیہ السلام فرماتے نے میرے تے تنقید نہ کرے آجے میرے دوتریوں پوتریوں میرے خاندان والے ہو اے نہ کیا جے اے بابا جی کے ہو جیاں گلہ کر دینے پہ. فرمایا مینو یوسف دی خوشبو آؤندی ہے بھائی. تے جے نبی حضرت یعقوب علیہ السلام آکھن مینوں خوشبو آؤندی ہے پہ یوسف دی تے کوئی عرض نہیں. قرآن فرماندہ پیا. تے جے میرے آقا صلی اللہ علیہ وسلم مدینہ شریف کھڑے ہو کے اے فرما دین یا مکہ شریف اے فرما دین کہ مینوں وہ ویسے کرنی دی خوشبو آ رہی تو کیا عرض ہے؟ اے انہوں نہیں آؤندی جنہوں زکام ہوئے تے کچھ ہوندہ ویسے زکام کچھ ہوندہ عقیدے نو زکام ہویا ہوندہ ہے. عقیدہ ٹھیک نہیں ہوندہ عقیدے نو زکام ہویا ہوندہ ہے.
تو بندے نو سمجھ نہیں آؤندی. جب اللہ کا قرآن نص قطعی کے طور پہ کسی شے کو بیان کر دے تو بندہ مومن کا کام ہے کہ سر کو جھکا لے. اس تو ثابت ہویا کہ ساڈے تواڈی قوت شامہ سونگن دی قوت نبیاں دی قوت جیسی نہیں. گل سمجھ آئے گی کوئی نہیں آئی. آپ نے فرمایا تفسیر مزری دے اندر قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ فرماندے نے ایک رات دی مسافت سی اجے تے آپ نے پہلا ہی فرما دیتا اپنے خاندان والیاں نو کہ مینوں یوسف دی خوشبو آ رہی ہے. تے اجے یوسف علیہ السلام نہیں آ رہے قمیض آندا پیا تے جے پتر ہی آندا ہوئے تے پھر خوشبو کتھوں آندی ہوئے گی. اللہ اکبر. اگے جڑا میں جملہ بولیا نا بھی تسی میرے تے تنقید نہ کریو. فرماندے نے لو لا ان تفندون اگر تسی مینوں اے نہ آکھو کہ بڈھا ہو گیا تے گلاں کہندیاں کر دے ہو بے جناب تے میں تانوں دس دینا کہ مینوں خوشبو آ رہی جے. اگر تسی انج نہ مینوں آکھو تے میں تانوں دسنا پیا مینوں خوشبو آ رہی جے. تے او خاندان والے پتہ کی بولے قالو کہن لگے تاللہ اللہ دی قسم انکا لفی دلالک القدیم تسی تے اپنی پرانی یوسف علیہ السلام دی ورفتگی ویچی اجے بھی ٹرے پھر دے ہو پہ 40 سال لانگے تے تسی اجے اوتھے ٹرے پھر دے ہو پہ تسی اجے پرانیاں گلاں ویچی ہو. آپ نے فرمایا میں تانوں پہلا آکھیا جے تنقید نہ کرو تے میں تانوں دس دینا میرے یوسف دی مینوں خوشبو آ رہی. پھر اللہ کا قرآن پڑھے آیت نمبر 96. رب العالمین نے فرمایا جدو قمیض لے کے آن والا قمیض لے کے آیا میں یہ بھی دس دینا لے کے کون آیا یہودا کہن لگا کہ میں یو قمیض لے کے گیا سا جنوں خون لگا ہویا سی تے میں جا کے آکھیا سی انہوں بیڑیا کھا گیا ہے تے میں بہت بڑا جرم اپنے کندیاں تے رکھ چکیا وا ہن مینوں قمیض دیو میں ہی لے کے جانا وا. او پہلی قمیض بھی میں کھڑی سی اے بھی قمیض میں لے کے جانا. ہو سکدا ہے اسے قمیض جان دی وجہ نال میرے اوجا گناہ معاف ہو جائے جڑی میں غلطی کی تھی میری معاف ہو جائے میرے تے اللہ دیاں مہربانیاں ہو جان. حضرت سیدنا یوسف علیہ السلام دا قمیض لے کہ یہودا آیا. یہودا نو قرآن پاک دے اندر بشیر کیا گیا ہے. بشیر دا مطلب ہے بشارت دین والا خوشخبری دین والا. رب العالمین نے فرمایا فَلَمَّا ان جاء البشیر پھر وہ خوشخبری سنان والا جس ویلے قمیض لے کے آیا القاہو علی وجہ ہی یعقوب علیہ السلام دے چہرے تے پا دیتی فارتدہ بصیرہ یوسف علیہ السلام دی بنائی واپس آ گئی. سارے کہہ دیو سبحان اللہ. بنائی واپس آ گئی جی میں اکھاں پہلا سن انجی ہو گئی. توجہ ہے غزوہ احد ہندا سی پیا. غزوہ احد ایک صحابی سن جناب حضرت سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی آنکھیں تیر لگ گیا. تیر لگا تے اکھ دا آنا باہر لٹک گیا. تلی اتے تریا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چلے گئے. سونیا لڑدا سا پیا تے اکھ نکل گئی ہے. فرمایا چل صبر کر جنت لبے گی. صبر کر جنت لبے گی. انہاں کہا سونیا صبر تے ہے ہی ہے تے جنت بھی ہے ہی ہے تے منوں اکھ چاہی دی ہے. فرمایا اچھا اکھ لینی ہے. حضور تو اڑے منہ نکلیا جنت. جنت تساں آکھی ہے اکھ میں منگی دو میں شامیں دے دیو تسی. دو میں چیزیں دے. ادھر بنائی آئی ادھر پورا ٹیلا ہی فٹ ہو گیا. اکھ دا آنا ڈھیلا باہر نکلیا سی. تو جناب قتادہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے مازاق دیکھا جلوا لیا. اکھ میں منگی ہے جنت تساں آکھی ہے دو میں چیزیں دے دیو. کس چیز کی کمی ہے آقا تیری گلی میں. مل کے ذرا کہہ دیو کس چیز کی کمی ہے کس چیز
کوئی زبان چپ نہ رہے کس چیز کی کمی ہے آقا تیری گلی میں، یہ دنیا تیری گلی میں، دنیا تیری گلی میں، اور رقبہ تیری گلی میں۔ رب العالمین نے فرمایا جس ویلے بشارت دین والا بشارت دین واسطے آیا، قمیض لے کے آیا، چہرہ انور تے پایا گیا، پھر رب العالمین فرماندے نے فرتد بصیرہ، انہاں دی بینائی واپس آ گئی۔ خالق کائنات نے فرمایا قالا أَلَمْ أَقُلْ لَكُمْ إِنِّي أَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ۔ رب فرمان دینے پہ رب العالمین نے اسے قرآن دی اسے آیت اندر فرمایا جناب یعقوب علیہ السلام کہن لگے اے میرے خاندان والیو میں تو انہوں پہلا دسیا سی میں رب والوں جاننا جو تسی نہیں جان دے، جو تسی نہیں جان دے میں وہ جاننا۔ حضرت سیدنا یوسف علیہ السلام دا پتہ لگ گیا پراوان میں۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا ہن جاؤ قمیض بھی لے جاؤ تے ہن ابا جی نوں لے کے تے نال مصر آ جاؤ۔ یعقوب علیہ السلام دی صحت ٹھیک، یعقوب علیہ السلام دی اکھاں ٹھیک، جان واسطے تیاری، جان واسطے میں اتنا کلوز کر چھڑیا نا اج آئی دے پروگرام نو، اتنا کلوز کیتا ہے بھی جدی حد نہیں، بہت کچھ چھڑ دیتا بچوں میں۔ حضرت یعقوب علیہ السلام تیاری کر لئی کتھے جان واسطے، بولو مصر جان واسطے۔ پراواں نے جدو سارا کچھ ویکھ لیا نا تے قالو کہن لگے یا ابا نستغفر لنا ذنوبنا انا کننا خاطئین۔ ابا جی ساڑھے واسطے رب کولوں گناہاں دی معافی واسطے عرض کرو نا، اساں بڑا ہی کچھ کیتا ہے اپنے بھرا نال تے بھرا نے بڑا ہی کرم کیتا ساڑھے تے ہن ساڑھے گناہ نے نا تے ابا جی تسی اللہ دی بارگاہ چ عرض کرو، بے شک اسی بڑے خطا کرن والے۔ قالا یعقوب علیہ السلام نے فرمایا سوف استغفر لکم، قریب ہے کہ میں تواڈے واسطے اللہ دی بارگاہ چو بخشش منگاں گا، انہو هو الغفور الرحیم، بے شک وہ بڑا غفور ہے، گناہاں دی پردہ پوشی کرنے والا ہے تے رحم کرنے والا ہے۔ فلما دخلوا علی یوسف آوا الیہ ابویہ، اے ہن ٹر پے نے جناب، اماں جان بھی چل پے، ابو جی بھی چل پے، بھرا بھی سارے ٹر پے۔ جس ویلے پہنچے نا مصر، حضرت یوسف علیہ السلام نو پتا سی کہ میرے ابا جی مصر دے قریب قافلہ انہوں دا پہنچ گیا۔ آپ نے اپنے فوجیاں نو آرڈر دیتا، سپاہیاں نو آرڈر دیتا، شاہی لباس تیار، تخت مرصع مسجع خوبصورت، فرمایا جا کے ویلکم کرنا جے، سلوٹ کرنا جے، پوری تربیت کیتی گئی ہونا دی کہ میرے والدین کریمین تشریف لے آ رہے ہیں۔ جدو ہونا دیا سواریاں ویلکم کرنا لیں دیا باہر آ گئیاں، شہروں باہر نکلیاں، علاقے چو باہر آئیاں، اگے قافلہ ہوندہ نظر آیا۔ اللہ تعالیٰ دا قرآن ارشاد فرماندہ ہے کہ یوسف علیہ السلام خود ویلکم کرنے واسطے آئے، تو جدوں یوسف علیہ السلام دیکھیا نا کہ میرے والدین کریمین آ گئے نے، تو انہوں نے اپنے کول جگہ دیتی۔ ہن میں دسو تواڈے بھی اولاد ہے، میں بھی صاحب اولاد ہاں الحمدللہ، میں دسو کہ 40 سالاں بعد پتر وچھڑیا ملے تے پتر دے سر تے نبوت دا تاج بھی ہوئے تے پھر سبحان اللہ ٹھلی ہوئے تے کیوں ہے؟ بیٹا بھی ہوئے تے نبی بھی ہوئے تے پھر حسن و جمال دا پیکر بھی ہوئے
تے یوسف ہوئے یوسف تے دسو پھر جو 4 سالاں بعد باپ ملیا ہوئے گا تے پھر کی حشر ہوئے گا اس ویلے ایک قیامت ہوتا بھی قیامت بپا ہوئے گی نا اس ٹائم عجیب منظر ہوئے گا اس منظر نو اسی کی بیان کریے تو کی دسیے تسی کی کرو کی سوچو وہ منظر کیسا ہوئے گا الفاظ کوئی نہیں کیسا منظر ہوئے گا وہ جناب یوسف علیہ السلام نے پوری توقیر نال پورے ادب نال والدین کریمین نو اپنے تخت شاہی تے بٹھایا تخت شاہی تے بٹھایا دوسرے جمعے جدو دوسرا جمعہ سی یوسف علیہ السلام تے میں ایک آیت کریمہ پڑھی سی ابا جی یوسف علیہ السلام آدھے ابا جی میں خواب ویکھیا ہے انی رأیت احد عشر کوکبا 11 ستارے والشمس والقمر چاند تے سورج تے چاند رأیتہم میں نے ساریاں نو ویکھیا لی ساجدین میں نو سجدہ کر دینے پہ اج اے ٹائم آیا جو اس خواب دے پورا ہوندہ سبحان اللہ کہہ دیو اج وقت آ گیا خواب دے پورا ہوندہ والدین نو تخت تے بٹھایا آؤندیا سجدہ نہیں کیتا پہلے تخت تے آئے اور آپ دی شریعت وچ سجدہ تعظیمی جائز سی سجدہ تعظیمی جائز سی ایک یہ بھی وجہ ہے سجدہ کرن دی سجدہ تعظیمی اور دوسری وجہ ہے اگر سجدہ تعظیمی کرنا ہوندا تے اوندیا کر دے لیکن اوندیا نہیں یوسف علیہ السلام نے پہلے والدین نو تخت تے بٹھایا پھر دوسرے نو اللہ حسب المراتب اپنی اپنی جگہ ہوتے بٹھایا پھر سجدہ تعظیمی نہ ریا اے اللہ جانتا ہے سجدہ کیڑے مقصد واسطے کروایا گیا اگر سجدہ تعظیمی ہوتا تو آتے کیا جاتا پہلے بٹھایا پھر اللہ نے اٹھایا ان کو پھر انہوں نے سجدہ کیا یہ سجدہ کیسا تھا یہ راز ہے اللہ کی بارگاہ میں یہ کرانے والا خدا جانے یا جن کو کیا گیا ہے وہ جانے اور آپ کی شریعت میں سجدہ تعظیمی جائز تھا اس شکرانے کے لیے کیا گیا کہ 40 سال بعد ہمیں یوسف مل گئے مولا تیری بارگاہ میں ہم سجدہ شکر ادا کرتے ہیں سجدہ شکر ادا کرتے ہیں اور بھائیوں نے سجدہ کیوں کیا اس لیے کیا کہ ہمیں بھائی کا تعارف نصیب ہوا ہمارا بھائی زندہ ہے ہم نے بڑے ظلم کیے اللہ نے معاف کر دیا شکرانے کے طور پہ بھائیوں نے سجدہ کیا اور وہ تعبیر پوری ہو گئی وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ عرش کہتے ہیں تخت کو تخت کے اوپر بٹھایا وَخَرُّوا لَهُ سُجَّدًا سارے کے سارے سجدے میں گر گئے وَقَالَ يَا أَبَتِ یوسف علیہ السلام کہنے لگے ہاذا ابا جی ہاذا تعویل رؤیا اے جیو میری خواب دی تعبیر یہ ہے وہ میرے خواب کی تعبیر قد جعلہا ربی حقا میرے رب نے اس تعبیر کو سچ کر دکھایا میرے خواب کو سچ کر دکھایا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی و بین اخوتی شیطان بڑے روڑے پوائے میرے تے میرے پراواں دے درمیان اے ہون دے روڑے نہیں پواندا پیا بڑے پرانے روڑے نے دے بڑے پوائے نے روڑے لیکن ان ربی لطیف لما یشاء میرا رب جس بات کو چاہتا ہے نا آسان فرما دیتا ہے انہو هو العلیم الحکیم حضرت سیدنا یعقوب علیہ السلام مصر وچ ہی وصال فرمایا کتنے وصال فرمایا مصر میں وصال فرمایا اور آپ کی عمر کیا تھی 140 سال کن کی حضرت یعقوب علیہ السلام کی 140 سال عمر مبارکہ تھی جب وصال ہوا اور آپ نے وصیت کی کہ ملک شام میں حضرت
سیدنا ابراہیم علیہ السلام اور حضرت سیدنا اسحاق علیہ السلام کے مزارات کے پاس مجھے دفن کیا جائے، اور آپ کو وہاں دفن کیا گیا۔ اب باری آئی وصال یوسف علیہ السلام کی۔ 120 سال عمر حضرت یوسف علیہ السلام دی جدو آپ دا وصال ہویا، سبحان اللہ، 120 سال عمر، وصال شریف ہو گیا۔ ہویا کتے؟ مصر وچ۔ دریائے نیل تے تساں ویکھیا تے نہیں سنیا دے ہے جی؟ نہ سنیا دریائے نیل؟ دریائے نیل، دریائے نیل مصر دے علاقے وچ یوسف علیہ السلام دے وصال اتے لوکاں نے لڑائی شروع کر دیتی، قبیلیاں نے جی انہاں نو اساں اپنے کول دفن کرنا ہے، دوجا قبیلہ آندا نہیں جی اساں اپنے کول دفن کرنا ہے۔ لڑائی مچ گئی، پک گئی، بہت لڑائی ہوئی۔ بالآخر سیاںا بندہ بھی چپیا، انہیں آکھیا گل سنو، تسی دریائے نیل دے وچ دفن کرنے ہیں نا، تے پانی سارے لین گے، پانی سارے لین گے تے تبرک سارے نو ملے گا، تے تساں بطور برکت انہاں دفن کرنا ہے نا اپنے کول۔ اب سنیے، تفسیر السراج المنیر اور تفسیر مدارک التنزیل دونوں میں یہ بات موجود ہے۔ سیدنا یوسف علیہ السلام دا جس ویلے وصال ہویا لڑائی نو ختم کرنے واسطے دریائے نیل دے کنارے اتے آپ نو دفن کیتا گیا۔ جڑے پاسے آپ دا مزارے پرنوار بڑے آئے وہ علاقہ سارے دا سارا سر سبز و شداب نظر آندا ہے بیا، اچھی کہہ دیو، سارا علاقہ سر سبز و شداب ہے۔ دوجے پاسے بالکل ساری سبزہ ختم ہویا پہ آئے، ہر پاسے جنگل بیابان اور کوئی سبزہ نہیں کسے پاسے، ہر پاسے چٹیل میدان نظر آندا ہے پیا۔ دل دے اندر لوکاں دے خیال آیا یہ سارا علاقہ سر سبز و شداب جی ادنال بڑھیاں کی ہے، آندے نے ساری برکت اس پاسے چلی گئی جدر جناب یوسف علیہ السلام دا مزارے پرنوار بڑھے آئے۔ تابوت بنایا گیا، آپ نو دفن کیتا گیا، ساری برکت اس کنارے والا آ گئی۔ پھر لوکاں نے سوچیا ہے آپ دا جسم انور اتھوں نکالے آ جائے تے کتھے کھڑے آ جائے، دوسرے کنارے تے لے آندا جائے، یا جناب یوسف علیہ السلام دا جسم انور اس جگہ وہ تو منتقل کیتا گیا، دریائے نیل دے دوجے کنارے لے آندا گیا۔ ان پہلی جگہ ساری خشک ہو گئی، سبزہ ختم ہو گیا، ہریالی ختم ہو گئی، دوجے کنارے تے شدابی شدابی ہے، ہریالی ہریالی ہے، سبزہ سبزہ ہے۔ بلا کر لوکاں نے فیصلہ کیتا ہے دریائے نیل دے درمیان وچ دفن کیتا جائے۔ ان جدوں دریائے نیل دے درمیان وچ دفن کیتا گیا ہے، دریائے نیل دے سجے کنارے والوی سارا سبزہ ہی سبزہ ہے، کھبے کنارے والوی ہر پاسے سبزہ ہی سبزہ ہے۔ 400 سال تک مزار یوسف علیہ السلام دریائے نیل دے وچ رہا۔ کنے 100 سال تک؟ 400 سال تک۔ پھر دور آیا حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دا۔ یوسف علیہ السلام نے وصیت فرمائی سی کہ جدوں موسیٰ کلیم اللہ علیہ السلام بنی اسرائیل دی قوم نو لے کے ملک شام وال جان تے میرا مزار پرانوار ایتھوں منتقل کر کے تے ملک شام وچ میرے ابا جی دے مزار دے نال بنایا جائے۔ پہلے ہی کیوں نہیں آکھیا پھر میرا بھائی جس ویلے وصال ہو جائے میں نے اوتھے دفن کریا جائے؟ یہ کیوں آکھیا موسیٰ علیہ السلام میں نے اوتھے منتقل کرنگے؟ اس واسطے کہ پتہ لگے کہ نبی جتھے ہوئے ہو دیاں برکتاں کی نے۔ یہ علاقے والے میں بڑی خدمت کی تھی علاقے والیاں دی، میں کسے دے ظلم نہیں کیتا، ستم نہیں کیتا، اور جور و جفا دے پہاڑ نہیں گرائے۔ میں سارے واسطے عدل و انصاف دا بول بالا کیتا ہے۔ کوئی چھوٹا آئے، کالا آئے، گورا آئے، دوروں آئے، نیڑیوں آئے، عربی عجمی جیڑا بھی آئے، سب واسطے میں اپنا کرم دا دسترخوان بچھا کے رکھے۔ آج لوگاں نو پتہ لگے نبی جب تک زندہ رہے ظاہری طور پہ تب بھی اس کا وجود باعث برکت ہوتا ہے، اور جب دنیا سے وصال کر جائے اس کی قبر بھی باعث برکت ہوتی ہے۔ اللہ اکبر۔ آخری بات
400 साल गुजर गए। हज़रत सैयदना मूसा कलीमुल्लाह अलैहि सलाम का दौरे मुबारक आया। मूसा अलैहि सलाम जिस वेले फिरौन दा कड़ाका कढ़ लिया ना ते अपनी कौम नूं नाल लिया, आप दे हाथ में सी सोटा असा मुबारक, पानी उत्ते मारिया, रस्ता बन गया। बोलिए भाई, बोलिए बोलिए बोलिए। ये कुरान पाक है जो मैं बयान कर रहा हूँ। सोटा मारिया, रस्ता बन गया। उस मोटरवे के उत्तों ही आप ते आप दी कौम जाती है पई, गुजरती है पई। फिरौन भी मगर दौड़िया, उन्हें आख्या फड़ो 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 भाई फड़ो। जो दरम्यान में पहुंचा तो दरिया बंद हो गया, तो फिर वो गर्क हो गया, फिर गर्क हो गया। हज़रत अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु रावी ने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह च एक पेंडू बंदा आया, आके कहने लगा जी कोई मेरे ते मेहरबानी करो, दूरों आया, करम की खैरात दियो। आपने फरमाया की लेना है? उन्हें आख्या मेहरबानी फरमाओ जी मेरे ते। सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सल माशेता, जो तेरे दिल में मंग लै, जो तेरे दिल में मंग। हज़रत अली पाक आंदे ने सानू बड़ा ना खुशी हुई उहदे उत्ते कि खोरे जन्नत ही मंग लवे, खोरे जन्नत ही मंग लवे। लेकिन वो बड़ा भोला सी, पेंडू सी, कहन लगा जी मैनू ना एक ऊँट चाहिए। शाबां दे वाह बेलिया, चंगी शै मंगी है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया ऊँटां विचों एक ऊँट इन्हूं दे दिओ। ऊँट देता। होर कोई शै लैनी है? उन्हें आख्या जी जान का खर्चा भी दिओ। तो खर्चा सारा हुंदा सी। हज़रत बिलाल पाक रज़ी अल्लाह तआला को सरकार ने फरमाया इनू खर्चा भी दे दिओ। खर्चा भी दे दिता। मोजमुल कबीर इमाम तबरानी की रवायत मैं पेश करना, और इस हदीस के 17 हवाले मेरे ज़हन में महफूज ने। मैं एक हवाला तो दिता है, बहुत मरूफ हदीस है, मुस्तदरक इमाम हाकिम में भी मौजूद है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया इनू खर्चा भी दे दो। चला गया। मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्कुरा पाए। फरमाया एदे मंगण विच ते मूसा अलैहिस्सलाम दी उस बुढ़िया औरत के मंगण विच कितना फर्क है, कितना फर्क है। सहाबा नूं बड़ा तजस्सुस होया। आका फरमाओ ना वो गल की है, मूसा अलैहिस्सलाम दी ते माई वाली गल की है। सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वो यूसुफ अलैहिस्सलाम दा जिस्म जो मुंतकिल करना सी ना, ते वो सिर्फ एक औरत सी उत्थे जिन्होंने पता सी मज़ार कित्थे वे। एक औरत सी उत्थे, उन्होंने पता सी मज़ार कित्थे वे। मूसा अलैहिस्सलाम उहदे कोल गए ते मूसा अलैहिस्सलाम ने जाके फरमाया बीबी तेनू यूसुफ अलैहिस्सलाम दे मज़ारे पुरअनवार दा पता है, कब्रे अनवर दा पता है, कब्रे अथर दा पता है, कब्रे मुबारका दा पता है? वो कहन लगी बिल्कुल पता है। फरमाया आ ना साडे नाल, सानू आके निशानदेही करके दस वो मज़ारे पुरअनवार कित्थे वे यूसुफ अलैहिस्सलाम दा। ओ बीबी कहन लगी जनाब मैं एवें नहीं जे दसना, पहला मेरे नाल सौदा मका लो। मैं एवें नहीं दसना भी तुसी पुछो तो मैं दस दियां, दो लो कोई शै भी ना, इंज नहीं जे मैं दसना। उन्हें आखिया हजूर कोई दियोगे तो दसांगी। फरमाया दस की लैना ही? कहन लगी और रब ने जेड़ा घर जन्नत विच तुहाडा तैयार कीता है वो मेरे नामे ला दियो। उस टाइम लिखो मेरे नाम। आपने फरमाया बीबी कुछ होर मांग लै, ये ना मांग और होर कुछ मांग लै। इस वास्ते ते तू चाहनी है ना मैं उत्थे रवां, मेरी खिदमत गुजार बन के रवें जी? बिल्कुल मैं भी उत्थे रहना चाहनी हाँ, उसे घर के अंदर रहना चाहनी हाँ जेड़ा रब ने तुहाडे वास्ते तैयार फरमाया है। आपने फरमाया ए बीबी यूसुफ अलैहिस्सलाम दा मज़ार दस दे, लेकिन तू होर कोई गल मेरे कोलों मंग लै, मनवा लै, कोई होर गल लिखा लै, स्टाम लिख देना मैं तेरे नां ते लिख देना वा। उन्हें आख्या ना ना यही गल करनी जे ते मैं मज़ार दसना जे ये नहीं मननी ते मैं मज़ार नहीं दसना। उधरों थोड़ी देर गुफ्तगू हुई है, जिब्रील अलैहिस्सलाम आ गए। रब्बुल आलमीन ने फरमाया ए जिब्रील हुक्म रब्बे जलील, फरमाया सिदरा दियां बुलंदियां छड़, सिदरा दा दफ्तर छड़, मेरे प्यारे कलीमुल्लाह मूसा अलैहिस्सलाम दी बारगाह चला जा और जाके पैगाम दे दे। अल्लाह नाले सलाम फरमांदा है पिया, नाले रब फरमांदा है ए मूसा अलैहिस्सलाम तुसी दे दियो तुहाडा की जांदा है। हाय
فرمایا اے دے منگن وچ اے تے اونٹ منگن دے آئے میں نبی کہہ رہا ہاں سل ماشے دا جو منگنا ہی منگ لے اے اونٹ منگدا ہے پیا اے دے منگن وچ تے موسیٰ علیہ السلام دی اس بڑی آئی عورت دے منگن وچ کتنا فرق ہے جس ویلے انہیں نشاندہی کی تھی جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام نے بنی اسرائیل قوم نالے جنہاں نے کلمہ پڑھیا یا آپ تے ایمان لے ان والے اللہ دی وحدانیت دا اعلان کرنے والے موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھنے والے سارے نال جان دینے پہ حضرت یوسف علیہ السلام دا مزار اتھوں منتقل کیتا گیا ملک شام دے اندر پھر پتہ لگ دا یا حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ اے میں تے نہیں فرمایا کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی پانچوری مل کے ذرا سارے کہہ دیو سب سے اولا او آلہ ہمارا نبی سب سے اولا او آلہ سب سے اولا سب سے بالا والا حضرات گرامی اللہ تعالیٰ دی توفیق نال شروع تو لے کے وصال تک 15 جمعہ وچ قصہ سیدنا یوسف علیہ السلام ساڈا پایا تکمیل نو پہنچی ہے اور یہ رجب المرجب شریف ہے اگلے جمعہ انشاءاللہ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے تذکرے شروع ہوں گے اور میری کوشش یہ ہے کہ جتنے انبیاء کرام کے تذکرے دستیاب ہیں میں وہ باری باری کر کے چونکہ ہمارا عیسیٰ علیہ السلام پہ ہو چکا ہے موسیٰ علیہ السلام پہ ہو چکا ہے یوسف علیہ السلام پہ ہو چکا ہے یونس علیہ السلام پہ ہو چکا ہے اور باقی جو تذکرے ہیں انشاءاللہ نوح علیہ السلام کا ہے ہود علیہ السلام کا ہے عزیر علیہ السلام کا ہے جو حضرت عیسیٰ علیہ السلام کا ہے یہ سارے تذکرے انشاءاللہ ہم اللہ کی توفیق سے اسی مرکز ابھی اٹھنا نہیں اسی مرکزی جامع مسجد بغدادی کی سٹیج سے انشاءاللہ یہ آپ کو ملیں گے اور یہ ایک ریکارڈ ہے صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کا کہ یہ آپ کو سارے کے سارے انشاءاللہ دستیاب ہوں گے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم احباب ذی وقار ہم قبلہ خطیب اسلام حضرت علامہ مولانا عطا المصطفیٰ رضوی صاحب دامت برکاتہم عالیہ کے نہایت ہی مشکور ہیں انتظامیہ کی طرف سے آپ حضرات کی طرف سے کہ انہوں نے 15 جمعہ کا ریکارڈ حضرت سیدنا یوسف علی نبینا علیہ السلام ریکارڈ کیا اور قرآن و حدیث کی روشنی میں ہمیں بیانات سنائے ہم ان کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں اور ہم ان سے گزارش کرتے ہیں کہ ایسے ہی واقعات ہمیں قرآن و حدیث کی روشنی میں سناتے رہیں اور ہمارے دلوں کو منور فرماتے رہیں تو اب سنتے ہیں ادا فرما رہے ہیں آج کی سنورانی متبرک محفل پاک میں ہمارے درمیان محدث اعظم ساؤنڈ اور موبی کیسے